نبی موسیٰ انہاں دی قوم دا واقعہ اے بندہ بڑا مالدار ہے نا انہیں جناب اپنے بھتیجے نو اپنے گھر رکھ لیا نا اینا مال وے بھتیجا بے ایمان ہو گیا مرضیاں رب دیاں چلیاں کر دیاں مرضیاں دا مالک کون ہے اے جناب روزانہ کوئی نہ کوئی نوا منصوبہ بناوندا ہے نا اپنے چاچے نو قتل کرن دا ہائے اللہ ایک دن نے موقع پا لیا رات پہ گئی انہیں اپنے چاچے نو قتل کر دیتا استغفر اللہ اور بیرو اج تے جناب والا کوئی اپنی بیٹیاں نو قتل کرے پانچ پھیر مارے کوئی اپنے بڈھے بابے نو جائیداد دی قتل کرے انہیں اپنے چاچے نو قتل کر چھڑیا اللہ اکبر کبیرہ چاچا قتل ہو گیا انہیں رات نو لاش چکی تے لاش شریکاں دے بوے اگے سٹ دیتی ہے سیانا بڑا ہے یہ آدھا ہے قتل اونا دے ناوے لا دیاں گا تے نالے اپنے چاچے دی دیت لے لانگا سونگ لے لانگا دیت لے لانگا صبح رولا پہ گیا کہ چاچے انہوں کنے قدر کیتا اے جناب کھلوندہ نہیں آندہ یا دیت دے دو محلے والے ہو یا میرے نلڑن لے تیار ہو جو گل پہنچ دی رب دے نبی موسیٰ کو پہنچ گئی آؤ ذرا توجہ فرما لینا نبی موسیٰ علیہ السلام فرما دینے اِذَا قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قوم والے جناب موسیٰ علیہ السلام کو لائے تے آگے عرض کر دینے موسیٰ رب دے نبیہ رب دے نبی کو لاکے آندے نے اللہ اکبر موسیٰ ساڑا فیصلہ کرنا ایک قتل ہو گیا اے آندہ ہے میں قتل نہیں کیتا تے محلے والے کو دیت مانگدا تے آؤ قرآن پڑھیے فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم جو فرما لینا رب دے نبی موسیٰ فرما دے قوم والیو سنونا وَإِذْ قَالَ مُوسَىٰ جدو کیا جناب موسیٰ علیہ السلام نے لی قوم میں گی اے قوم والیو ان اللہ یامرکم میرا اللہ تو انو حکم دیندہ ہے ان تذبحوا بقرہ ایک گائے ذبح کرو تے قوم والے آندے نے قالو اے سارے لگے نے بولا اتتخذنا عہدوا آندے نے قالو اتتخذنا عہدوا اے موسیٰ ساڑے نال مزاق تے نہیں کردا تے رب دا نبی دا جلال اندر آ گیا غصے اندر آ گیا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین میں کوئی جاہلا نبی مزاق کر دے پڑھے لکھے لوگ مزاق ممبر دا تقدس پہ مال جیڑا پڑھے ہوئے گا وہ ممبر تے چڑھ کے یا رب دا قرآن سنائے گا یا مدینے والے دا فرمان پڑھے لکھے لوگ مزاق نہیں کرتے کہ جنہ دو کلاساں اتھے تے دو اتھے تے اتھے اینے رو آندہ کاکھ نہیں وہ لوگاں وقت اندر ہی پہنچے دے تے رب نے نبی نے کیا میرا اللہ تو انو گائے دا حکم دے رہا کہ اے بڑے چلاک نے کسی طرح اللہ معاف کر چھڑینا اے بار بار سوال کیتی جا رہے نہ تے سخت
आती आ रही दीन अंदर सख्ती, सारे बोलो दीन अंदर, दीन अंदर